أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب راکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا کوئی بھی انسان جدو بھی کسی جگہ تے جاندہ ہے اودے جان دا کوئی نہ کوئی مقصد اور کوئی نہ کوئی ہدف کوئی نہ کوئی مشن ضرور ہوتا ہے پھر وہ مہمان جنہ میزبانہ دے کول جاندہ ہے اگرچہ انہاں نوں اپنے آئے ہوئے مہمان دی آمد دی بڑی خوشی ہوتی ہے لیکن نال نال انہوں نے اس بات دی جلدی بھی ہوتی ہے کہ سانو پتہ لگے کہ آن والا مہمان کس مقصد لیا ہے بلکہ بعد میزبان تے خود پوچھ بھی لیندے نے جی کمیں آنا ہویا ہے مہمان پھر دسدا ہے کہ میں اس مقصد لئی تواڈے کول آیا عقل مند دانا سیانے تے خاندانی میزبان پھر اپنے مہمان دی آمد دا مقصد جانن تو بعد کوشش کردے نے کہ جنی جلدی ہو سکے اپنے آئے ہوئے اس مہمان دے اس مقصد نو پورا کیتا جائے دیکھو نا ایک باپ اپنے بیٹے دے کول جاندہ ہے بیٹے نو اپنے باپ دی آمد دی بڑی خوشی ہوتی کھانے پکاندہ ہے خوشیاں کردہ ہے لیٹاں لگاندہ ہے تے باپ کہندہ ہے بیٹا ایتھے میرے کول بے کے تے پوچھ تے صحیح بھی میں کس کام لی آیا وہ کہندہ ابا جی ہجے انہا ٹائم کوئی نہیں تو آڈے آن دی مینو خوشی بڑی ہے وہ تے منا لما پھر اگلا کام ہی کر لانگے تے ایہی باپ اپنے دوسرے بیٹے کو جاندہ ہے وہ اپنے باپ دی ضیافت کر دیں پوچھتا ہے ابا جی کیویں آنا ہوا ہے وہ کہندے نے بھی بیٹا میں نے 1 لاکھ روپیہ چاہیے وہ انج جاندا ہے تے لاکھ روپیہ لیا کے اپنے باپ دی تلی تے رکھدا ہے ہن تسی مینوں دسو خپلا کہ انہاں دوواں پتراں دے وچوں باپ دے نزدیک سب تو چنگا پتر کیڑا ہے
دوسرا ہے نا کہ جن نے اپنے باپ دے آن دے مقصد نو بولو تسی ڈینگے والے ہو تو بول دے بھی ڈینگے ڈینگے ہی پیا ہو صحیح صحیح بولو نا اینا دونوں پتران دے وچوں باپ نو او پتر زیادہ پسند ہے تے انہوں فرما برداری دا لقب بھی دے گا جنہیں اپنے باپ دے آن دے مقصد نو پورا کر دیتا ہے کوئی گل سمجھ آئی کہ کوئی نہ با میں تانوں جڑی اسٹیشن تے لے کے جانا چاہتا سا پہنچے جے کہ کوئی نہ چلو ہوں آپ اگلا اسٹیشن شروع کرنے ہیں نبی پاک علیہ السلام کو اللہ کریم نے رسول بنا کر انسانیت کی طرف مبعوث فرمایا نبی پاک علیہ السلام تشریف لے آئے آپ نے آنے دا بھی کوئی نہ کوئی مقصد تے ہے نا کوئی مقصد ہے ہدف ہے مشن ہے اور آپ کی آمد کے ایک نہیں کئی ایک مقاصد ہیں جنہیں قرآن کریم میں ذکر کیا گیا لیکن وقت چونکہ تھوڑا ہے حضرت شاہ صاحب ایڈوانس تشریف لے آئے ہیں اس واسطے نالے اینا دا میرے کل وعدہ بھی سی بھی پہلے توں کر لیں یہ وعدہ پورا ہوندہ پہ ہے امید ہے انشاءاللہ یہ وعدہ ساری زندگی پورا ہوندہ رہے گا انشاءاللہ ٹھیک اللہ اکبر تو نبی پاک علیہ السلام دی بے صدی مقاصد تے کئی نے لیکن میں اختصار نال تواڈے سامنے صرف دو بیان کرنے نے کنے دو یہ دو میں مقصد اللہ پاک نے اپنی کتاب مبین چ انہاں دا ذکر کیتا ہے آئیے نبی پاک علیہ السلام دی بے صدی پہلے مقصد تے غور کیجئے سورہ یوسف آخری رکوع اندر اللہ پاک نے اس مقصد دا ذکر کیتا ہے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سانو سارے انو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینائیں پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي وَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ فرمایا ہے میرے محبوب پیغمبر کہہ دیجئے اے میرے پیغمبر اعلان کر دیجئے ہاذی سبیلی ہے میرا رستہ ہے ہاذی سبیلی ہے میرا منہج ہاذی سبیلی ہے میرا مشن کیڑا ادعو الاللہ میں لوکانو اللہ پاک ول بلا رہا اگر کو بندہ میرے پیغمبر دے گڑا کے اولاد دے نہ ہون دا شکوہ کر دے تے میرے نبی نے نہیں آکھیا میں تینو اولاد دیواں بلکہ میرے پیغمبر نے فرمایا ادعو الاللہ میں تینو اللہ پاک دے درد لے کے جاواں کیونکہ اولاداں دین والا کون ہے اللہ اللہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَقَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ اللہ میں قربان داماؤں اگر میرے پیغمبر دے کول کسے بندے نے آکے رزق دی کمی دا شکوا کیتا ہے تے میرے نبی نے نہیں آکیا میں تینو دنیا آخرت دے خزانے دے دیواں، بلکہ میرے پیغمبر نے آکیا ہے ادعو الاللہ میں تینو اللہ پاک دے در لے کر کے جاواں، کیونکہ پوری کائنات دے خزانے دا مالک کون ہے؟ اللہ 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 میں قربان داماؤں قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ۔ اگر میرے پیغمبر دے کول کسے بندے نے آکے دنیا دی تی آخرت دی زیادہ سوال کیتا ہے تے میرے پیغمبر نے نہیں آکیا میں تینو عزتہ دے دیواں دنیا آخرت دیاں، بلکہ میرے نبی نے آکھیا ہے ادعو الاللہ میں تینو اللہ پاک دے درد لے کر کے جاواں، کیونکہ پوری کائنات دے لوگانوں عزت و ذلت دینے والی ذات اللہ دی ذات ہے۔ قرآن پاک اندر آیا ہے فرمایا قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ اللہ ادھا ترجمہ محبت نرنج کر لینے اللہ اللہ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ کے حضور یہ بند کمروں میں نہیں، اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ اللہ میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنا دلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرت انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ قرآن کریم کی سایہ مبارکہ سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا جو مشن ہمارے سامنے واضح ہوا وہ یہ ہے کہ آپ لوگوں کو اللہ کی طرف بلانے کے لیے آئے۔ ایک اور آیت سنیے تاکہ یہ آپ کا مشن نکھر کر آپ کے سامنے واضح ہو جائے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرنا۔ ایک دوسرے مقام تے اللہ پاک فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ فرمایا میرے محبوب پیغمبر
اسی تانوں شاہد بنایا ہے، نذیر بنایا ہے، مبشر بنایا ہے، دائی اللہ بنایا ہے۔ دائی اللہ دا کی مانا لوگاں نو اللہ پاک دے دین تی طرف بلان والا۔ حضرت دی وقار میرے پیغمبر نے اپنے اس مشن دے اندر کدی بھی سستی نہیں کی تھی۔ ہر جگہ تے ہر موقع تے جدو بھی میرے پیغمبر نو وقت مل گیا ہے، موقع بن گیا ہے، آپ نے لوگاں نو اللہ پاک دے دین دی دعوت دیتی گئے۔ بازار اندر اگر لوگ جمع نے اتھے لوگانو اللہ پاک دے دین دی دعوت دیتے۔ اگر جنازہ پڑھان واسطے نبی پاک تشریف لے گئے، قبر تیار اندرون اندر دے رہے، صحابہ نو جمع کر لیا، اللہ پاک دے دین دے واز شروع کر دیتا۔ حتیٰ کہ یہودیاں دے معبد کدی اندر جا کے بھی میرے پیغمبر نے لوگانو اللہ پاک دے دین دی دعوت دیتے۔ زمانہ جاہلیت دی میلیاں دی اندر جا کے لوگانو اللہ پاک دے دین وال بلان دے رہے۔ میرے پیغمبر حضرات دی وقار جدو صلح حدیبیہ ہو گیا، جنگاں دے خطرات ٹل گئے، میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ میرا ارادہ بنے ہے مکہ مدینے تو باہر بھی عرب تو باہر بھی سلسلہ تبلیغ نو بڑھائیے، آگے لوگاں دین دی دعوت دے گے۔ اس دور دیاں جڑیاں بڑیاں بڑیاں طاقتاں تے حکومتاں نے، شاہ روم ہے، شاہ ایران ہے، اور جناب شاہ مصر ہے، اور شاہ حبشہ، انہاں تک اللہ پاک دا دین ہے۔ صحابہ کر دینے محبوبہ انہاں والا خط لکھے جا سکتے نے، لیکن کسی دا خط بغیر مور تو نہیں پڑھ دے۔ نبی پاک علیہ السلام آتے مور تیار کی تھی گئی، اوپر پاسے لکھیا اللہ، درمیان وچ لکھیا رسول، تھلے انڈتے لکھیا محمد، یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلا خط میرے پیغمبر نے شاہ ایران شاہ روم بار روانہ کیتا۔ سیدنا حضرت دہیہ قلبی رضی اللہ تعالیٰ دے خط میرے پیغمبر نے شاہ روم والا خط بھیجیا۔ انہیں میرے پیغمبر دے خط دی بڑی تعظیم کی تھی، بڑی تکریم کی تھی میرے پیغمبر دے خط دی۔ اگر جنہیں کلمہ نہیں پڑھیا لیکن میرے پیغمبر دے خط نو پڑھن تو بعد کی کہندہ ہے لو کنت عندہو لغسلتو قدما، اگر میں مدینے بچ ہوں تے کملی والے دے پیر دھو لواں، اللہ دے محبوب پیغمبر دے پیر دھو لواں۔ اور نال نے اپنے درباریاں دے وچ جملہ بولیا، اگر محمد رسول اللہ اللہ کے سچے نبی ہیں اور یقیناً سچے نبی ہیں، دھیان قریب جس تخت میں بیٹھا ہاں اس تخت تک بھی حکومت ہو دیا جائے گی۔ اللہ دی وقار اے میرے پیغمبر دے پہلے خط دی دعوت دی برکت ہے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ دوسرا خط نبی پاک علیہ السلام نے سیدنا حضرت حاتب بن نبی بلتا دے ہاتھ نبی پاک نے شاہ مصر پر روانہ کیتا۔ میرے پیغمبر دا خط شاہ مصر پر پہنچیا، انہیں بھی میرے پیغمبر دے خط دی بڑی تعظیم کی تھی، بڑی تکریم کی تھی۔ اور نبی پاک علیہ السلام بعد دے ایک لونڈی نو روانہ کیتا جو قبطی خاندان فرعون دے خاندان دی لونڈی سیدہ ماریا قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے بطن وچ میرے پیغمبر دا ایک بیٹا جدا نام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ۔ میرے پیغمبر جو خط تے دعوت دی برکت دا نتیجہ تیسرا خط نبی پاک نے سیدنا حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالیٰ میرے پیغمبر نے شاہ ایران بار روانہ کیتا۔ یعنی میرے پیغمبر نے خط نو پڑھیا ہے تے میرے نبی دے خط نو ٹکڑے ٹکڑے کر دیتا ہے، پھاڑ دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جی میں نے خط نو ٹکڑے کیتا ہے اللہ پاک دی سلطنت نو میں ٹکڑے ٹکڑے کر دے گا۔ اللہ پاک نے میرے پیغمبر دی زبان چ نکلے
जुमलियां नूं सच फरमाया। इहदे बेटे ने इहनूं कतल कर दिता। सके बेटे ने अपने बाप नूं कतल करके ओदी सल्तनत ते कब्ज़ करके बैठ गया। जदों ओदी कल सल्तनत ते बैठ गया ना, उदों अपने बाप दीयां तजोरियां चेक करन लग पिया। एक तजोरी दे विचों एक जनाब एक डब्बी निकली गई, उहदे उत्ते लिखिया कि बड़ी ताकतवर दवाई है। उन्हें ताकतवर दवाई समझ के खा लीए। जदों खा लीए तो जहर सी वो भी मर गया, बाप भी मर गया, बेटा भी मर गया। अल्लाह पाक ने शाहे ईरान दे तख्त नूं तख्ते विच बदल दिता। इन्नियां अजीम शान कोठियां नूं कबर दियां कोठियां दे अंदर तब्दील कर दिता। ये मेरे पैगंबर दी दावत नूं ठुकराम दा नतीजा है। लिहाजा ये भी पता चला जो लोग अल्लाह के दीन की दावत को ठुकरा देते हैं, अगर आपके पास कोई दाई आए, अगर आपके पास कोई अल्लाह के दीन का वायद आए, अल्लाह का दीन सुनाने के लिए आए, उससे रूगर्दानी न किया करो, उससे सरफे नजर न किया करो, उसे इग्नोर न किया करो। अल्लाह के दीन की दावत को टोका रोका छोड़ा न करो। ए ना आखिया करो ए कौन आया है, ए आखिया करो ए पैगाम के दा लेके आया है। ए ना वेखिया करो ए मौलवी मैनू पसंद नहीं, ए दी तकरीर मैं नहीं सुननी। ए ना वेखिया करो मौलवी ना वेखिया करो, खतीब ना वेखिया करो, ए वेखिया करो कि गल के दी करदा पिया है। साडी हालत बड़ी अजीब है, जिवें क्रिकेटां वालियां ते शौकीनां ने अपने अपने प्लेयर सिलेक्ट कीते ने। मैनू फलाना पसंद है, जदों ओदी वारी आवे मैनू सद लवीं। मैनू फलाना बॉलर पसंद है, जदों ओ आवे मैनू सद लवीं। असी खतीब भी पसंद कीते ने, घरे बह के फोन करते रहने, जदों फलाना खतीब शुरू होवे मैनू सद लवीं, क्योंकि बाकियां नाल आपां नूं कोई गर्द नहीं। क्यों बाकी हीर सुनान आए ने या बाकी हीर रांझा पढ़ना आए ने, वो भी तो अल्लाह का दीन सुनाने के लिए आए हैं। मकसद दीन सुनना है या तुम्हारा मकसद सिर्फ खतीब के सामने बैठकर अपनी हाजिरी लगवाना है? अल्लाह के दीन की दावत को कबूल किया कर, चाहे वो कोई भी बयान करने वाला हो। बयान करने वाला छोटा हो सकता है, लेकिन जिसका बयान कर रहा है वो रब पूरी कायनात से बड़ा है। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने चौथा खत मेरे पैगंबर ने शाह हबशा पर रवाना किया। अब्दुल्ला बिन उमैया दे अमर बिन उमैया दे खत मेरे पैगंबर दा खत पहुंचिया। हजरत दी वकार मेरे नबी दा खत पढ़ के उन्हें कलमा पढ़ लिया। मेरे पैगंबर दा कलमा पढ़ के मुसलमान हो गया है। ये देखो ना दावत दा नतीजा है। कई बंदियां नूं पता नहीं की बन जाता है, कहन लग जाते ने इन जलसों का क्या फायदा है, आधी आधी रात को जागने का क्या फायदा है, सारी सारी रात जागते रहते हैं, जलसे सुनते रहते हैं। इन्हां प्रोफेसर जिहड़े इंजदे ने, प्रोफेसर ने जिहड़े भी ने, इन्हां नूं भी सोचना चाहिए क्यों नहीं फायदा दावत व तबलीग का, क्यों नहीं फायदा अल्लाह का दीन सुनाने का सुनने का। अब फायदा है दावत का ही नतीजा है कि नजाशी बादशाह कलमा पढ़ के मुसलमान हो गया है, वक़्त का हुक्मरान मुसलमान हुआ। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत दी वकार तवज्जो करना, गौर कर दे जाना दरा। अभी 2-4 दिन पहले कराची में हजरत डॉक्टर जाकिर नाइक हाफिज़हुल्लाह ताला ने बतलाया, एक छोटा सा मुल्क है, अब मेरे जहन में उसका नाम नहीं आ रहा, फरमाते मैं वहां दीन की तबलीग के लिए गया। वहां के बादशाह से मैंने बात की कि आपके मुल्क में इस्लाम का कानून नाफज होना चाहिए। उसने मुझसे 11 माह का टाइम मांगा और 11 माह के बाद उसने मुझे बतलाया कि मैंने अपने मुल्क में इस्लाम का निफाज किया है, शरीयत का निफाज किया है। और उस सेक्शन के अंदर एक हिंदू ने कहा था, डॉक्टर साहब मैं आपके जरिए हुक्काम बाला तक ये पैगाम पहुंचाना चाहता हूँ, हमारे मुल्क में भी इस्लाम नाफज होना चाहिए। कौन कह रहा है? एक हिंदू कह रहा है, हिंदू कह रहा है। अल्लाह अल्लाह तवज्जो करना,
حضرات تیزی وقار غور کر دے جانا درا لہذا نبی پاک علیہ السلام نے اپنے اس مشن وچ کدی سستی نہیں فرمائی اور میرے پیغمبر دا مشن اتنا کامیاب ہویا حجۃ الوداع دا موقع میری پیغمبر دے صحابہ 1.25 لاکھ تو زیادہ آپ دے سامنے موجود نے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دسو گا پلا میں تنوں دین سکھایا کہ نہیں سکھایا سمجھایا کہ نہیں سمجھایا اگو نبی پاک دے صحابہ نے جواب دیتا قد بلغتا وَأَدَّيْتَ وَنَصَحْتَ محبوبہ تسی دین سکھا بھی دیتا پہنچا بھی دیتا تے حق بھی ادا کر دیتا میرے پیغمبر نے اپنی سنگلی نو سبابہ انگلی نو آسمان وال اٹھایا تے میرے آقا فرماتے ہیں اللہم شہد اللہم شہد اے کائنات دے مالک گواہ ہو جا میں نہ لوگاں نو تواڈا دین سکھا دیتا ہے سمجھا دیتا ہے لہذا پتہ لگا نبی پاک نے اپنے پہلے مشن نو کمپلیٹ کر دیتا میرے پیغمبر دین سکھا گئے سمجھا گئے پہنچا گئے لوگاں نو اللہ پاک دے دین وال بلا کے حق ادا کر گئے اے تے ہو گیا نبی پاک دا مشن تے میرا تواڈا مشن کی ہے میرا تواڈا مشن بھی اس آیت دے اگلے جملے وچ لکھیا ہے فرمایا ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی انا ومن اتبعنی فرمایا میں لوگاں نو اللہ وال بلا رہا تے جڑے میرے پیروکار ہون گے وہ بھی لوگاں نو اللہ بل بلان گے وہ بھی لوگاں نو اللہ پاک دے دین دی دعوت دین گے اور میں تحدیث نعمت دے دور تے ذکر کرانگا اللہ پاک نے تانوں بصیرت عطا فرمائی گے ادھر لگے پھر دے تر دے پھر دے ذرا چیک کریا کرو دیکھیا کرو کوئی درباراں وال بلائے گا کوئی سرکاراں وال بلائے گا کوئی اپنے کر لو پھر وال بلائے گا کوئی اپنے آستانے وال آن دی دعوت دے گا کوئی اپنے چندے مندے وال بلائے گا کراچی تو لگ کے پشاور تک اکو وقت جماعت بلکہ پوری دنیا دے اندر جڑی لوگاں نو صرف اور صرف اللہ پاک دی توحید وال بلا رہے نے اور اہل حدیث جماعت اسی کدی لوگاں نو درباراں سرکاراں مداراں کبیاں چپیاں آستانیاں وال نہیں بلایا اسی جدوں بھی لوگاں نو بلایا یا رب دے قرآن وال بلایا ہے یا کملی والے دے سچے فرمان وال بلایا ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ وال لوکاں نو بلام دے رہاں گے اللہ وال لوکاں نو بلام دے رہاں گے اللہ وال لوکاں نو بلام دے رہاں گے توحیدیاں توحید سنام دے رہاں گے اللہ وال لوکاں نو بلام دے رہاں گے توحیدیاں توحید سنام دے رہاں گے اللہ اللہ ہر نبی لوگاں نو توحید دسیے جنتانو جان دی رسید دسیے ہر نبی لوگانو توحید دسیے جنتانو جان دی رسید دسیے جنتانو جان دی رسید دسیے بھلیانو سترائے پام دے رہاں گے بھلیانو سترائے پام دے رہاں گے توحیدیاں توحید سنام دے رہاں گے اللہ اللہ میں قربان جاواں قال اللہ تعالی قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ دلائل نال علی بصیرۃ اللہ دی وحی نال علی بصیرۃ کتاب و سنت دے دلائل نال حضرات جی بکار ایتھے بھی گل نوٹ کرن والی ہے خصوصاً میری مجلس میں بیٹھے خطبہ میری مجلس میں بیٹھے خطبہ سے میں مخاطب ہوں گا اور مؤدبانہ گزارش کروں گا اللہ پاک دے محبوب پیغمبر فرماتے ہیں میں لوگاں نو اللہ وال بلا رہا ہاں علی بصیرۃ بصیرت کا معنی بعد مفسرین نے دلائل کیا اللہ کی بئی کیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ وال لوگاں نو بلا دے نے اپنے طریقے نال نہیں
نہیں اپنے امداد نال نہیں اور قرآن پاک دی جڑی دوسری آیت میں پڑھی ہے او دے وچ بھی جملہ آیا ہے فرمایا وداعیانی للہ باذنہ میرے پیغمبر اللہ وال بلاندے نے اللہ دی اجازت نال اللہ دی وحی نال اللہ پاک دے دسے احکامات دے مطابق جنوں اللہ پاک نے پوری کائنات دا سب تو بڑا دائی بنایا ہے وہ لوگاں نو اپنے طریقے نال نہیں بلا رہا وہ لوگاں نو اپنی سمجھتی اپنے طریقے نال دعوت نہیں دے رہا پھر میں کون تو کون ہننا اسی لوگاں نو اپنے طریقے نال بلائیے اینیاں رکھتا پڑھ لو اینا ثواب ملے گا اوتھے عید منا لو ثواب ملے گا اوتھے چنڈیاں لا لو ثواب ملے گا آ تسبیحاں اینی واری کر لو ثواب ملے گا ایک گل میں تانوں بھی کرنا چاہنا وا وہ جدوں بھی کو بندہ کہے تانوں جدوں بھی کو خطیب کہے تانوں آؤ عید مناؤ ثواب ملے گا آؤ کم کرو ثواب ملے گا آؤ کم کرو ثواب ملے گا یار نکی جی ہمت کر کے نہ تے پوچھ لیا کرو نا مولانا ثواب کنے دینا ہے یقیناً وہ کہے گا ثواب اللہ نے دینا ہے اچھا جے ثواب اللہ نے دینا ہے پھر بخاؤ خال لکھیا کتے وے اللہ پاک نے کتے فرمایا ہے آ کم کرو تے ثواب ملے گا کیونکہ ثواب تی اللہ پاک نے دینا ہے تسی نہیں دینا حضرات دی بکار یاد رکھیے نیکی بخی نیکی ہوگی ثواب صرف اسی نیکی کا ملے گا جس نیکی کو اللہ کے رسول نے نیکی کہا ہوگا اے تھوڑی جی ہمت کریا کرو نا اے انہا کا پتہ نہیں کدوں دے سنن لگے ہو جتن تو آڈے اندر ہمت پیدا ہو جائے گی ادھر مسئلے سارے سدھے ہو جان گے لیکن ہمت کرے کون اسی تے بیٹھیاں آ میں بیٹھا آ پیر صاحب بیٹھے نے آ انہاں دا پتر بیٹھا ہے ادھر نکا پتر بیٹھا ہے ایتھے اے دے اگے بھی سجدہ کرو اور پتر کے بھی کرو اور نکے اگے بھی کرو ایدے بھی گٹے چمو اگو دے بھی چمو اگو چمو اور پرا جناب گلا پیا او دے پیسے پاؤ پرا ایک ہور گلا پیا او دے بھی پیسے پاؤ سجدے کیتی جانے ہاں گلے تے گل پیسے پائی جانے ہاں اینا پوچھن دی کوئی بھی ضرورت نہیں کردا میں پیر صاحب سید صاحب فلان صاحب میں تواڈے سامنے سجدہ کراں تے کیوں کراں میں تیرے پتر دے گٹے چما تے کیوں چما میں تیری گڈی دے ٹائر چما تے کیوں چما میں تیرے پیر چما تے کیوں چما میں تیرے دادے دی قبر تے سجدہ کراں تے کیوں کراں میں تیرے پردادے دی قبر تے جھکاں تے کیوں جھکاں میں گلیاں تے پیسے پاواں تے کیوں پاواں میں کو تیرا غلام ہاں ہور گلاں تے بڑا تانوں یاد ہوندا ہے ہم کوئی غلام ہیں یہاں کیوں نہیں بات کرتے ہو اگر یہاں نہیں کرتے ہو تو تم واقعی غلام ہو کچھ پیروں کے غلام کچھ فقیروں کے غلام کچھ لوگوں کے غلام غلامی چوں نکلنا چاہتے ہو تے پھر توحید پرست بن جاؤ جڑا توحید پرست ہو جاندا ہے وہ غلامی تو آزاد ہو جاندا ہے جڑا مشرک ہوندا ہے اللہ دی قسم ہے کل بھی غلام ہے آج بھی غلام ہے قیامت تک غلام ہی رہے گا غلامی سے صرف وہ نکلتا ہے جو صرف اللہ پاک کی توحید پر آتا ہے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درائے ہو گیا پہلا مشن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہن جی آکھو تے دوجا شروع کراں تھک گئے اللہ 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 جدو خطیب بار بار پوچھے تھک گئے دا مطلب ہے آپ ہی تھک گئے ہیں اللہ پر گھبراؤ نا انشاءاللہ تھکیا تھکیا بھی گھنٹہ میں کاٹ ہی جاؤں گا اینک پریکٹس ہے اللہ اللہ توجہ کرنا میرا تیرا دا گھنٹے تو اتے دا سی پھر شاہ صاحب آ گئے میں کہا چلو ان گھنٹہ ڈیڑھ گھنٹہ ہی کر لینے ہیں زیادہ نہیں کر دے گی کیا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ السلام دی بے صدہ دوسرا مقصد کیڑا ہے اللہ پاک انہوں قرآن پاک اندر بیان فرمایا ہے فرمایا خوب اللذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اللہ اللہ فرمایا اللہ اس ذات جنہیں اپنے پیغمبر مبعوث فرمایا بالہدا ہدایت دے کے ودین الحق اور دین حق دے کے لیظہرہ علی الدین کلہ تاکہ ساڈا پیغمبر تمام ادیان باطلاں مغلوب کر دے دین حنیف نو اللہ دی زمین تے غالب کر دے ایک استہام مانا دوسری آیت سنیے فرمایا کتب اللہ لاغلبن انا ورسلی
رسلی ان اللہ قوی عزیز۔ اللہ پاک نے فیصلہ کر لیا ہے اللہ دی زمین تے کون غالب آئے گا؟ نہ میں غالب آواں گا، نہ تسی غالب آؤ گے، نہ امریکہ غالب آئے گا، نہ برطانیہ غالب آئے گا، نہ روس و اسرائیل غالب آئے گا، نہ کوئی ٹینک والا، نہ عبدال والا، نہ بمب والا۔ اللہ دا فیصلہ ہے اللہ دی زمین تے کا اللہ غالب آئے گا، ایک اللہ دا رسول غالب آئے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، ایدہ سادہ جا ترجمہ کر لئیے، آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، اور قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے، ساریاں امام چو امام ساڈا اچا ہے، او دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں، ساتیاں تے اللہ سائی عزتاں بتائیاں نے، سنتا رسول دیاں ساڑے اسے آئیاں نے، سنتا رسول دیاں ساڑے اسے آئیاں نے، انہا سنتا تی عمل کماواں شانہ پیر دیاں بدر منیر دیاں۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی آمد دا دوسرا مقصد کیڑا سامنے آیا؟ اللہ پاک دے دین و اللہ دی زمین تے غالب کرنا۔ میرے پیغمبر نے اپنے سے مشن بھی کمپلیٹ فرمایا، 360 بت خانہ کعبہ بھی چوکا لکے میرے پیغمبر نے اپنے اس مشن نو کمپلیٹ فرمایا، عرب دے وچو شرک دا کلاں کمان کر کے میرے پیغمبر نے اپنے اس مشن نو پورا فرمایا، نکیاں نکیاں بچیاں نو زندہ درگور کرن والا معاملہ ختم کر کے میرے پیغمبر نے اپنے اس مشن نو پورا کر دیتا۔ اللہ اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زمانہ جہلیت دے تمام تر رسم و رواج نو ختم کر کے اللہ پاک دے دین و اللہ دی زمین تے غالب کیتا۔ اے میرے پیغمبر اسلام دے دین دے قلبے دی برکت ہے کہ جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دور دے اندر 24 لاکھ مربع میل تک اسلامی حکومت چلی گئی۔ اے میرے پیغمبر جو اس محنت تبلیغ تے دعوت دی برکت ہے، اس قلبے دا نتیجہ ہے کہ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے دور دے اندر 64 لاکھ مربع میل تے اسلام دی حکومت پہنچ گئی۔ حضرت دی وقار اے میرے پیغمبر جو اس دین دے قلبے دا نتیجہ ہے کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کیسر و کسرا نو ختم کر دیتا، بڑے بڑے کافرات دیاں سلطنتاں دے تختے الٹ کر کے رکھ دیتے، خیبر دے قلعے نو فتح کر دیتا۔ اے میرے پیغمبر دین دے قلبے دی برکت ہے۔ کائنات دے لوگوں جے کتے دریاواں وچ گھوڑے پا دیتے تے دریاواں رستے دے دیتے، اے میرے پیغمبر دے دین دی برکت دا نتیجہ ہے کہ کافر ڈر لگ پے تے کمبن لگ پے، یہودیاں دا جناب نام و نشان مٹ گیا، مدینے چ جلا وطن کر دیتے گئے، پھر او دے تمہیں اگے نکال دیتے گئے۔ حضرات دی وقار یہ صرف میرے پیغمبر کے دین کے اس غلبے کی برکت سے ہوا۔ اللہ اللہ میں قربان پھر کیوں یا دین غالب ریا اللہ دی زمین تے کئی سو سال، پھر کیوں یا پھر اے ہویا کی فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ، پھر بعد اندر انج دیں آگئے جنہ اللہ پاک دے دین وال توجہ کٹ کر دیتی تے دنیا وال توجہ زیادہ کر دیتی۔ بندہ جدر توجہ کر لے او چیز بندے نو لب جاندی ہے۔ پہلے ساڈی توجہ دنیا وال نہیں سی دین وال سی، او تو دین دا غلبہ سی، او تو دین ایسی دنیا کوئی نہیں، دنیا دا حالے سی۔ کھجورا دیاں گٹھیاں چوس کے میرے پیغمبر دے صحابہ گزارا کر دے۔ اسلام نے ایک ایسی جنگ بھی ہے جس کا نام ہے غزوہ ذات الرقاع۔ ذات الرقاع کا کیا معنی؟ میرے پیغمبر دے صحابہ کل پیرا جپانو جدیاں کوئی نہیں، انہاں اپنے پیرا تے ٹاکیاں وال کے میدان مقتل دے اندر جا کھلوتے۔ حضرات دی وقار دین دنیا کوئی نہیں، اگر کوئی میرے
پیغمبر دا یار دنیا تو چلا جاندا ہے تے کفن دا کپڑا پورا کوئی نہیں، اگر چہرہ کجیا جاندا ہے تے پیر ننگے، پیر کجیا جاندا ہے تے چہرہ ننگا ہو جاندا ہے۔ اے حال ہے دنیا دا، دنیا کوئی نہیں پر دین بڑا زیادہ، پیسہ کوئی نہیں پر دین بڑا زیادہ۔ کیوں؟ کیونکہ توجہ جو دین وال سے پھر ساڈی توجہ دنیا وال ہو گئی۔ ہن کی ہویا؟ ہن دنیا ساڈے کول آ گئی، دنیا بڑی زیادہ ہے، مال بڑا زیادہ، کوئی تھوڑا مال ہے مسلماناں دے کول، بڑا مال۔ عرب چلے جاؤ نا، عرب دے بڑے بڑے جناب عرب دے شہزادیاں دے گھراں وچ ویکھو، انہاں دے گھراں وچ لگیاں ٹوٹیاں بھی سونے دیاں نے، کئی انج دے شہزادے بھی موجود نے جنہاں دے گھراں وچ بیڈ بھی سونے دے نے، کئی انج دے شہزادے بھی موجود نے۔ اے 2 سال پہلا میں فیس بک تے ایک پوسٹ پڑھی، ایک شہزادے نے اپنے گھر محل تے چڑھان والیاں جڑیاں سیڑھیاں نے، انہاں سیڑھیاں تو نے ہیرے تے جواہرات جڑے ہوئے۔ حضرات دی وقار ایسے بھی عرب کے شہزادے مالدار موجود ہیں کہ جنہ جناب اپنیاں کاراں سفر کرن والیاں بھی سونے دیاں بنائیاں نے، مال بڑا ہے۔ اے تیرا ملک کیڑا کوئی ماڑا ہے؟ اللہ دا تیل تیرے ملک اندر موجود ہے اور جناب سونے دے ذخائر تیرے ملک وچ موجود نے۔ پوری دنیا چ سب تو بہترین مینگو تیرے ملک دا ہے، پوری دنیا سب تو بہترین اورنج تیرے ملک دا ہے، سب کچھ اللہ پاک نے عطا کیتا ہے۔ مال بڑا ہے، دنیا بڑی ہے پر دین کوئی نہیں، دین ساڈے کول چلا گیا ہے۔ ایک ہی وجہ ہے اج پوری دنیا تے مسلماناں نوں ماریا جا رہا ہے۔ غزہ دے اندر جنگ چھڑی نو سال پورا ہوندا پیا ہے، 1 سال ہون دے قریب ہے کہ اوتھے جناب گولے برسائے جا رہے ہیں، نکے نکے بچیاں تے بڑے بڑے برود تے گولے برسائے جا رہے ہیں۔ حضرات دی کار کتے برما تے ظلم، کتے کشمیر اندر ظلم، کتے شام اندر ظلم، اللہ اللہ، اور پاکستان اندر کتے دن بدن نہیں تو نہیں مصیبت ہے، مہنگائی دا بوجھ آ گیا ہے، کدی کیڑی شے دی پریشانی آ گئی ہے۔ وجہ کی ہے؟ وجہ کوئی ہے، دنیا ہے پر دین کوئی نہیں، دین ساڈے کول موجود کوئی نہیں۔ اے قرآن پاک وچ جنیاں سچ بولن دیاں آیتاں نے وہ ساریاں اسی تے ساڈے بچے حفظ کر لیاں، پر سچ بولنا یورپ دے یہودیاں شروع کر دیتا ہے۔ قرآن پاک اندر جتنیاں مانتداری دیاں نے ساریاں مانتداری دیاں تاصیفت کی تھی پھرنے آ، لیکن مانتداری یورپ دے سائیاں کل چلی گئی ہے۔ حضرات دی وقار اسی مسلمان وقت دے پابند نہیں، وہ غیر مسلموں کے کلب اندر ٹائم نہ جاندا ہے، وہ غیر مسلموں کے وقت دا پابند ہے۔ اسی مسلمان ہو کے اج تک اپنی نمازاں دے ٹائم ہی نہیں درست کر سکے، ایک دی اذان مک دیے دوسرے دی جماعت کھڑی ہے، ہجے دوسرا جماعت کرواندا ہوندا ہے، تیسرے نے اپنے سپیکر ٹنگ کو دے وال منہ کر کے لگائے نے۔ حضرات دی وقار کاش اسی اللہ دے دین وال آ جاندے۔ 1400 سال پہلے قرآن پاک اندر ایت موجود ہے، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ کیا بخاری میں کتاب المواقیت نہیں ہے؟ کیا مسلم میں کتاب المواقیت نہیں ہے؟ کیا سنن ابی داؤد میں کتاب المواقیت نہیں ہے؟ ہر حدیث دی کتاب اندر نمازاں دی اوقات دے باقاعدہ حدیث موجود نے، باقاعدہ میں کرام نے باب بنے ہوئے نے، لیکن روڑا کی ہے؟ روڑا ہے اسی دین دے نیڑے نہیں آنا چاہندے، اسی دین پسند نہیں کر دے، اسی دین دا غلبہ چاہندے کوئی نہیں۔ آؤ میرے محترم بھائیو، اللہ پاک دے دین والا جائیے، اللہ پاک دے دین سمجھن والے پاس آ جائیے۔ فرمایا والذی ارسل رسولہ بالہدی والدین الحق، میرے پیغمبر دین حق دے غلبے واسطے آئے، غلبہ کیتا میرے پیغمبر نے۔ آج اسی دین تو دور ہو گئے، غلبہ بھی ختم ہو گیا، غلبہ بھی چلا گیا۔ آج کی کانفرنس کی وسادت سے میں آپ باپ کے سامنے گزارش کرنا چاہتا ہوں، یارو آؤ نا اللہ دے قرآن نو ادمائیے، کملی والے دے فرمان نو ادمائیے۔ اے بار پمپ تے جڑیاں کلفیاں بڑیاں دکاناں نے وہ تو 100-200 دی کلفی لے کے ادمان دے ہو، اے بساں چ وکن والیاں پھکیاں بھی تے پجامہ دیاں لے کے ادمان دے ہو، کوئی نمی پان دی دکان کھل جائے 100-150 دا پان بھی تے لے کے ادمان دے ہو، کوئی نمی زہر سپرے آ جائے وہ بھی تے زمیناں نو لا کے ادمان دے ہو۔ وہ سپرے ادمان والی قوم، وہ جناب نمی دکاناں دی پان تے پان ادمان والی قوم، انہاں پانا تو تے 20-25 تے 100 تو اپنی سوچ اچھی کرو، ادماؤ رب دے قرآن، ادماؤ کملی والے دے فرمان
ایمان لو، پڑھو رب دا قرآن، پڑھو کملی والے دا سچا فرمان۔ اللہ اللہ میں قربان جاواں، اے کو بندے سمجھ میں دی اندر آئے میرے نال گل کرے، میرے نال بلا بننا چاہے میں تیار ہاں، میں سر تے قرآن رکھ کے کہنے نو تیار ہاں، آؤ میرے نال گل کرو۔ صرف 15 دن، صرف 15 دن، صرف 15 دن اللہ دا قرآن پڑھنا ہے۔ قرآن دی ایک ایت ترجمے دے نال، میرے پیغمبر دی ایک حدیث کے مبارکہ ترجمے دے نال، ایک ایت ترجمے دے نال، ایک حدیث پاک ترجمے دے نال آج کل تو شروع کر لے، تاکہ پتہ لگے کہ واقعی کوئی دینی پروگرام سن کے آیا ہے، تاکہ پتہ لگے کہ واقعی یہ دیتے دین دا نکھار آیا ہے۔ میرے محترم دائی کوئی ایک بندہ تواڈے وچوں میرے نال نہیں اللہ پاک نے وعدہ کر کے کل تو ایک کام شروع کر دے وے، ایک قرآن دی ایت ترجمے نال، ایک میرے پیغمبر دی حدیث ترجمے نال پڑھنی ہے۔ صرف 15 دن بطور ادمائش پڑھنا، جے تیرے چہرے تے نور نہ آوے، جے تیرے دل وچ سرور نہ آوے، میں تیرے علاقے وچ آنا چھڑ دیواں، میں منبر تے چڑھنا چھڑ دیواں، لیکن آدمات تے صحیح نہ پھکیاں نو چھڈ، قرآن نو ادما، کلفیاں نو چھڈ، میرے پیغمبر دی حدیث نو اپنا، انہاں پانا نو چھڈ، میرے پیغمبر دے دین نو ادما۔ فرمایا خُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ، دین دے قلبی واسطے میرے پیغمبر آئے، دین لوکاں نو پھیلان واسطے میرے پیغمبر آئے۔ اللہ اللہ میں قربان جاواں، ساڈے جھگڑے تاں ہی نہیں مکدے، ساڈیاں لڑائیاں تاں ہی نہیں مکدیاں۔ میں آخری بات کراں تے بات ختم کراں، اے ویکھو نا کئیاں سالاں تو جھگڑا چل رہا ہے، کئی سالہ تروڑا چل رہا ہے۔ بریلوی کہندا میں اذان تو پہلا سلاد پڑھاں گا، مینو کو روک کے بکھائے، مینو کو ڈک کے بکھائے، میں پڑھاں گا تینو کون روک دے؟ اسی کدو تینو ڈکنے ہاں، اسی تے تینو یہ گل کہنے ہاں کہ نبی پاک دا طریقہ نہیں۔ آؤ چلو اج ڈینگے دیا مسیتاں دے تے روڑے تے مکائیے نا، اور 4 بندے بھی کٹھے ہو کے بہ جان تے کوئی فیصلہ کر کے اٹھ دینے۔ تسی کنے بندے آئے ہو؟ چلو اج کوئی ایک روڑا تے مکائیے نا، چلو ڈینگے دیا مسجداں دے مسئلے تے حل کریے نا۔ حضرات دی وقار اذان کیڑی اج تو شروع ہوئی ہے؟ اذان میرے پیغمبر دے دور تو چل دی آ رہی ہے۔ آؤ بہ جائیے، حدیثاں کھولو نا، بخاری کھولو نا، مسلم کھولو نا، ابو داؤد کھولو نا، ترمذی کھولو نا، نسائی ابن ماجہ کھولو نا، حدیث دیاں کتاباں کھول لے۔ جے حدیث دیاں کتاباں وچ اذان میرے پیغمبر دے دور وچ مربجہ صلاۃ تو شروع ہوئی ہے، تے یقین جانو اس مسجد اندر فجر دی اذان میں صلاۃ نال پڑھ کے جاواں گا، تے ہمت کرنا تو تے جے نبی پاک دے دور پاک دی اذان صلاۃ تو بغیر پھر تو ہمت کرنا فجر دی اذان کہنا بغیر صلاۃ تو، تاکہ روڑے مک جان، تاکہ جھگڑے مک جان، تاکہ اختلاف مک جائے، رسول اللہ دے دین دا غلبہ ہو جائے۔ ایک کرن والے کم نے کوئی کرے تے تاں، کوئی سناوے تے تاں، کوئی سمجھے تے تاں۔ تسی سمجھنا نہیں چاہتے، اسی سمجھانا نہیں چاہتے، تسی سننا نہیں چاہتے، اسی سنانا نہیں چاہتے۔ اسی چاہنے ہیں تانوں ماں دیاں گلاں سنا سنا کے روائی جائیے۔ تسی جڑا اگلا خطیب ہے کہ میں وہ دے تو بہتا روانا ہے، وہ بھی جناب یہی کوشش کر دے کہ میں بہتا بندیاں لڑواواں، وہ کہندا میں بہتا بندیاں وساواں۔ حضرات دی بکار ہن ماں دے دکھ وچ رونا چھڑ دیو، ہن معاشرے دی حالت تے رونا شروع کرو۔ ہن ساڈی حالت انج دی ہے، ہن ماں دے دکھ تو رونا نہیں آندا، ہن تے اس معاشرے دی حالت تے رونا آندا ہے، ہن تے ساڈیاں بد اخلاقیاں تو رونا آندا ہے، ہن تے ساڈے بد عملی دی وجہ تو رونا آندا ہے۔ آؤ اللہ پاک دے دین والا جائیے، تاکہ اللہ دے دین دا غلبہ زمین تے ہو جائے۔ خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هو الذی ارسل رسولہ بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا۔